آسیات کلندرا دا گزارا علی علی جنگل پہاڑ بھی کہتے ہیں سب ناد علی علی مشکل تو میری حل کر دے یا مشکل خوشا چٹے رنگ دے چاکوں دے انہ دن کڈ لگ دن جند مرشد پاکوں دے بہت شکریہ اس پروگرام کے آرگنائزر ثاقب ہاشمی صاحب بہت اچھے کیمرہ مین بہت اچھے ایڈیٹر اور دولے صاحب سے بہت مشکور ہوں امید کرنا حوصلہ افزائی اور عزت ہوسی اور پروگرام بہت مزے نال اور انجوائے کرے سو بہت شکریہ صدقہ علی اصغر دا صدقہ علی اکبر دا چا ڈکھڑے میرے کال کلندر جھولے جھولے لال کلندر جیوے جیوے جھولے جھولے لال کلندر جیوے جیوے صدقہ علی اکبر دا صدقہ علی اکبر دا اشک حقیقی